السلام علیکم. الحمد للہ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے. صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک دا بہت بڑا انعام اور احسان ہے کہ اللہ نے سانو انسان بنایا اور مدینے والے مصطفیٰ علیہ السلام دا غلام بنایا. انسان صرف 5-6 فٹ دے وجود دا نام انسان نہیں، اصل دے اندر اے دے اندر انسانیت موجود ہے. اگر اللہ ذوالجلال عطا فرما دین، ورنہ
او انسان کا سر ہے در بدر تے چکدا لیکن اللہ دے سامنے چکن واسطے تیار نہیں. زبان ہے، اس زبان تو لغویات تے بکدا، ایک دوسرے دے گلے شکوے شکایتاں تے چگلیاں تے غیبتاں تے کردا، لیکن اس زبان تو اللہ دا ذکر کرن دی توفیق نہیں. دل ہے لیکن دل اندر خوف خدا نہیں. اکھاں ہے نے، انہاں اکھاں چو اللہ دے ڈر نال کدی آنسو نہیں نکلے. پاؤں ہے نے لغویات دی طرف، اللہ دیاں نافرمانیاں دی طرف، شراب و شباب دیاں محفلاں دی طرف تے جاندا، کدی رب دے گھر وال آنا نصیب نہیں ہویا. سار او دے اگے جھکدا نہیں، زبان او دا ذکر کردی نہیں، دل اندر او دا خوف نہیں، پیر او دے گھر وال چل کے جاندے نہیں. اور اے نالوں تے جنگلاں دے ڈنگر تے درندے ہزار درجے بہتر نے جڑے اپنے مالک دا کھاندے نے تے اپنے رب نو یاد رکھ دے نے، پہچان دے نے. دعا فرماؤ اللہ سانو صحیح معنی اچ انسان بنن دی توفیق عطا فرمائے. میرے بھائیو، میرے برادر، اللہ ذوالجلال والاکرام نے انسان نو اشرف المخلوقات دا منصب عطا فرمایا، اور پھر اللہ ذوالجلال نے اے دی رہنمائی واسطے انبیاء علیہم السلام نو مبعوث فرمایا. انبیاء نے قدم قدم تے رہنمائی فرمائی، اور سب نالوں آخر میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد علیہ السلام آپ تشریف لے آئے. پیغمبر نے دونوں رستے لوگاں دے سامنے بیان فرمائے. اے رستہ جنت والا، اے رستہ جہنم والا، اے رستہ اللہ دیاں فرما برداریاں والا، اے رستہ او دیاں نافرمانیاں والا. پیغمبر علیہ السلام نے واضح فرما دیتا ہے کہ لوگوں، دنیا دے اندر اے چند روز دی زندگی، مستعار زندگی، اے کچھ کرن دا اللہ ذوالجلال نے موقع عطا فرمایا. اے دے اندر کچھ تیاری کرنا، اے دے اندر آئندہ اپنا مستقبل محفوظ کرنے واسطے کچھ بنان واسطے محنت کرن دی کوشش کرنا. اور اس دن دی پہچان پیارے پیغمبر علیہ السلام نے قرآن پاک دی زبان تو کروائی. حضور علیہ السلام نے اللہ دے قرآن دی زبانوں، قرآن دے ذریعے پیارے پیغمبر نے امت تک اے پیغام پہنچایا کہ دیکھنا، دنیا دی زندگی اے دے اندر مگن نہ ہو جانا، دنیا دے نال دل لگا کے نہ بیٹھ جانا. ایک وقت آنا احکم الحاکمین دی عدالت دے اندر پیش ہونا، اور زندگی دے سا دا سانو حساب و کتاب دینا پینا. پیارے پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو رہا، اور او دن جنوں قیامت دا دن کہا جاندا ہے. اللہ ذوالجلال والاکرام نے جنوں فیصلے دا دن بھی آکھیا. اس دن رب العالمین نے پیارے پیغمبر علیہ السلام نو شفاعت کبریٰ دا حق عطا فرمانا. لیکن اے دے نال نال ایک بات اپنے ذہن دے اندر بٹھا لو کہ شفاعت دا، سفارش دا حق رب العالمین اور بھی لوگاں نو عطا فرمان گے. سفارش دا حق علماء نو ملے گا، سفارش دا حق قرآن نو ملے گا، سفارش دا حق حفاظ نو ملے گا، سفارش دا حق شہداء نو ملے گا، سفارش دا حق انبیاء نو ملے گا. لیکن شفاعت کبریٰ دا حق ملے گا تے صرف محمد
محمد مصطفیٰ نو ملے گا صلی اللہ علیہ وسلم۔ آؤ ذرا قرآن دے الفاظ تے غور فرمانا کہ اس دن دی سختی کنی ہے، حالت کیفیت کی ہوئے گی۔ رب العالمین دا قرآن اعلان فرما رہا، اللہ ذوالجلال فرماندے نے یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن لہ الرحمن وقال صوابا۔ اللہ ذوالجلال فرما رہے نے او دن جنوں انصاف دا دن کہہ سکدے ہو، جنوں یوم جزا کہا جا سکدا ہے، جنوں یوم حساب بھی آکھیا جا سکدا ہے، جنوں یوم قیامت بھی کہا جا سکدا ہے۔ فرمایا یوم یقوم الروح، اس دن اللہ دے ملائکہ، اللہ دے فرشتیاں دی حالت کیفیت اے ہوئے گی۔ فیصلہ آبادیہ جامعہ سلفیہ دے اندر آن والے مہمان، ایک پیارے پیغمبر علیہ السلام تے نازل ہون والا اے پیغامی ذرا پلے بن کے لے جان دی کوشش کرنا۔ او اللہ دے ملائکہ جڑے زندگی پر اللہ دی ایک بھی نافرمانی نہیں کر دے، اور ساڈی تے زندگی ساری او دیاں نافرمانیاں بسر ہو رہی ہے۔ دن ویکھیے تے او دیاں نافرمانیاں، راتاں ویکھیے تے او دیاں نافرمانیاں، ساڈی جلوت ویکھیے تے او دیاں نافرمانیاں، ساڈی خلوت ویکھیے تے او دیاں نافرمانیاں۔ اللہ ذوالجلال دے ملائکہ انہاں دی حالت کیفیت ایوے، کوئی فرشتہ اگر قیام دے اندر کھڑا ہے تے قیامت تک قیام وچ ہی کھڑا رہے گا، کوئی رکوع دے اندر ہے تے قیامت تک رکوع وچ ہی رہے گا، کوئی سجدے دے اندر ہے تے قیامت تک سجدے دی حالت وچ ہی رہے گا۔ انہاں فرشتیاں دی حالت کیفیت کی ہے؟ فرمایا یوم یقوم الروح والملائکۃ صفا، عام اللہ دے فرشتے ملائکہ تے جناب جبرائیل علیہ السلام کیفیت ایوے کہ اللہ دے دربار اندر اچھی سالین دی بھی جرت نہیں، انج صف در صف کھڑے نے، کسے نو بولن دی ہمت نہیں، الا من اذن لہ الرحمن، صرف او کوئی گفتگو کرے گا جنوں اللہ اجازت عطا فرمان گے۔ قرآن دا دوسرا مقام اللہ فرمان دے نے اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عندہ الا باذنہ۔ سفارش دا حق تے ضرور ملے گا فیصلہ آبادیہ، پر اج میں دیاں ساڈیاں سفارشاں نے انج دی سفارش نہیں۔ آ ساڈے والی سفارش جیڑی ہے، لو جی فلانے ایم پی اے، فلانے ایم این اے، فلانے وزیر لو، تو سفارش کیتی ہے نہیں مننی گئی، تو سفارش کیتی ہے نہیں مننی گئی، فلانے نے سفارش کیتی ہے نہیں مننی گئی۔ اچھا میں جاننا وا ویکھاں گا کیویں نہیں مندا، ساڈے کولوں کل نوں ووٹ لین نہیں سو آنا، 1000 ووٹ میری مٹھی وچ میں جتھے چاہواں دے دیا، اور یہ پیو بھی منے گا، بھلا کیویں نہیں منے گا۔ اور سونیا انہاں تے پریشر ہے وے، میرے رب تے کسے دا پریشر ہے؟ میرے رب تے
کسے دا پریشر نہیں، اللہ تے کسے دا جبر نہیں، میرے رب نو کوئی مجبور کر سکدا نہیں۔ اللہ ذوالجلال حق ضرور عطا فرمان گے، فرمایا من ذلذی یشفع عندہ الا باذنہ، جنوں اجازت رحمان عطا فرمائے گا۔ تے اے بھی نہیں جیدا جی کرے اٹھ کے کھلو کے سفارش کرن لگ پیا تے جو دے منہ وچ آئے بولی جا، نا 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 نا، دہائی خدا دی اوتھے تے کسے نو اچھی سا لین دی جرت نہیں، اچھی بولن دی اجازت نہیں، اوتھے تے لوگ تھر تھر کمب دینے پیا، لرزہ بر اندام نظر آؤندے نے۔ ہاں رب العالمین حق عطا فرمان گے، اپنے نیک بندیاں نو بھی سفارش دا حق دے، اور کئی جنتی جنہاں نو اے یقین ہو جائے گا نا کہ رب العالمین ساڈے تے راضی ہو گیا نے، اللہ ساڈے تے خوش ہو گیا نے، احکم الحاکمین نے ساڈے گناہ معاف فرما دیتے نے، سانو جنت دا سرٹیفکیٹ عطا فرما دیتا ہے، او ہن اللہ دے دربار میں جا کے آکھن گے اللہ سونے ساڈا فلانا پیارا، فلانا ساتھی، فلانا دوست اللہ جہنم چ سڑدا پیا، سونے ساڈی سفارش من کے اونوں جہنم چوں کڈ دے۔ اللہ ذوالجلال اے دی سفارش من کے، چونکہ اے دے تے جہنم رب نے حرام کر چھڑی ہے، فرمایا جاؤ جہنم چوں اونوں کڈ کے تے جنت وال لے جاؤ۔ سبحان اللہ، جاؤ نو جہنم وچوں کڈ کے تے جنت وال لے جاؤ، سفارش دا حق تے ملے گا۔ ایک بندہ جدو صفا بن گئی نے نا، علیحدہ علیحدہ گروپ بنائے جا چکے نے، اللہ فرماندے نے وامتاز الیوم ایھا المجرمون، جدو مجرمانو علیحدہ کر دیتا جائے گا، الگ انہاں دی گروہ بندی کر دیتی جائے گی، صفا بن گئی نے۔ ایک اللہ والا اپنے رب کولو جنت دے سرٹیفکیٹ پا چکے تے لنگ جا پیا، اج جہنمیاں دیا صفا بڑیاں نے، ایک کولوں دی لنگیا، ایک بندہ پھڑ کے آندا بھاجی مینوں سیانیا جے، انہیں میں تے نہیں پہچانیا، اوکھے ویلے کون کسے نو پہچاندا جے، اور جناب میں تے تانوں نہیں سیانیا پہچانیا نہیں۔ انہیں آکھیا حاجی جی، صوفی جی، مولوی صاحب، شیخ صاحب، مفتی صاحب، حضرت صاحب، پہچانو ہاں والا، ایک وارا میں دنیا دے اندر تانوں پانی لے آ کے وضو کروایا سی، ایک واری میں توانوں اور نوجوانوں وڈیریاں دیاں بابیاں دیاں خدمتاں کریا کرو، پتہ نہیں کیڑی ادا اللہ نو پسند آ جانی ہے۔ جناب میں ایک دفعہ توانوں پانی لے آ کے وضو کروایا سے، تے سرکار آپ تے جنت نو ٹر چلے ہو تے میرا چلان ہو چکیا جے جہنم دی طرف، تے چلو ذرا مہربانی کرو اللہ کولو میری سفارش کر دیو۔ اے جا کے عرض کردہ اللہ انہیں مینوں پانی لے آ کے وضو کروایا سے، سونیا میں ایدہ سفارشی بن کے آیا، اللہ اس بندے نو معاف فرما کے جنت عطا کر دے، اللہ ذوالجلال فرمان گے جا میں تیری سفارش من کے اینو جنت دا ٹکٹ عطا فرما دیتا ہے۔ ایتھے سفارشاں من کے ایم پی اے دا ٹکٹ لبن دیا، وہ بھی بڑا اوکھا لبدا پیا، ایم این اے دا ٹکٹ لبن دیا، اور قربان جاواں کی دی سفارش من کے اللہ جنت دا ٹکٹ عطا فرما دیں گے۔ اللہ سفارش منی جائے گی، ادھروں ایک شہید آئے گا، عجیب دی کیفیت، جسم وچوں خون دیاں تتیریاں چل دیاں نے پیاں، خون نچڑ دا پیا، اور فطرت کی یہ رسم دنیا کی ہے، خون بندے دا نکل دا، کچھ وقت دے بعد خون چو سمیل آنا شروع ہو جاندی ہے۔ اے اللہ دے راہ دا شہید جیڑا دربار الہی چایا، جسم چو خون نچڑ دا پیا، اے دے خون وچو امبر تے کستوری نالوں زیادہ خوشبوان دے ہلے پہ اٹھ دینے،
خوشبوواں دے حلے اٹھ دینے پہ اللہ فرمان گے اور میری راہ وچ جان دا نظرانہ پیش کر کے آن والے جی رب جی کی آرڈر فرمایا اپنے خاندان دے 70 افراد ایسے کہ جنات جہنم واجب ہو چکی ہے لکھی جا چکی ہے تو اونا دی سفارش کر میں تیری سفارش مان کے اونا نو جنت عطا کر دیواں گا میں تیری سفارش مان کے انہاں نو جنت عطا کر دیواں گا ادھروں قرآن دا قاری آیا قرآن دا حافظ آیا اللہ فرمان گے او قرآن دیا قاری او قرآن دیا حافظ جی جی رب جی کی آرڈر فرمایا میرا کلام اپنے سینے چ جمع کیتا ہے اور جامعہ سلفیہ دے اندر علم حاصل کرنے والے طلباء قرآن دیو قاریو نبی دی حدیث تے سنت دیو عالموں تے عاملوں خوش نصیبی تے خوش بختی وے دعا کرو اللہ سب نو نصیب فرما دے وے اللہ ذوالجلال فرمان دے نے او قرآن دے قاریال قرآن دے حافظال انج کرنا اپنے خاندان دے 10 ایسے افراد او ایسے افراد جنہ تے جہنم واجب ہو چکی ہے سفارش تو کر دے جنت میں دے چھڑاں گا سفارش تو کر دے جنت میں عطا کر چھڑاں گا ہاں ہاں بلکہ خود اللہ دا قرآن انساناں دا سفارشی بن کے آئے گا حافظ قرآن علیحدہ سفارش کرے گا تے قرآن بذات خود آپ علیحدہ سفارش کرے گا عجیب کیفیت ہوئے گی اور سونےوں قرآن نال دل لگایا کرو اے جڑے آندے نا موسیقی روح دی غذا ہے اور روح دی غذا ڈرامے نہیں روح دی غذا فلمہ نہیں روح دی غذا موسیقی نہیں اور لوگوں اس کائنات دے اندر روح دی غذا اگر ہے وے تے صرف رب دا قرآن ہے روح دی غذا اللہ دا قرآن ہے اس قرآن نال پیار پائیے قرآن نال محبتاں جوڑیے کل قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال دا دربار لگا ہوئے گا رب العالمین دے دربار اندر قرآن بذات خود ایک نوجوان حسین و جمیل خوبصورت نوجوان دی شکل اندر اللہ دے دربار اندر آ کے پیش ہو جائے گا اور کیفیت بڑی عجیب ہوئے گی بڑی پیاری ترجمانی صاحب دل نے کی تھی ہے اندھا ویکونی سیو ایک عربی جوانی ویکھونی سیو ایک خطیب پاکستان اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے ویکھونی سیو ایک عربی جوانی او ہس ہس گلاں کر دے نال رحمان نی ویکھونی سیو ایک عربی جوانی ہس ہس گلاں کر دے نال رحمان نی تے نالے پیا دسے اپنا پتا نشان نی کان لا سنیے لوکو کیڑا اے ماہیا آکے نا رب العالمین نال ہم کلام ہو رہے ہیں تے آندہ کیے آخ دا رب تائیں اے پاک کلام جی تیری میں چٹھی میرا نام قرآن جی آخ دا رب تائیں اور اے دے نال پیار پا جننے قیامت دے دن کام آونا ایویں ڈائجسٹ چکی بھرنا ایویں اخبارہ رسالے چکی بھرنا قرآن نال رابطہ کر قرآن نال پیار پا آخ دا رب تائیں پاک کلام جی تیری میں چٹھی میرا نام
نام قرآن جی تے ہاتھ جبریل کلیا جو چٹھی رسان جی پھیلی دو جاگے اندر جس دی روشنائی اللہ ذوالجلال فرمان گیا اچھا آ گیا جی آ گیا تے ہن چاہتا کی ہے تے آندا میں حاضر دربار ہویا عرضاں سنان نو کر کے سفارش اپنے ساتھی بخشان نو اے قرآن سفارشی بنے گا میں حاضر دربار ہویا عرضاں سنانو کر کے سفارش اپنے ساتھی بخشانو تے جنہ نے بلایا نیند سکھ دی سونو عمر تمامی میرے نال لنگائی جی میں نہ دا سفارشی بن کے آیا ہوں اللہ قرآن دے حافظ دی بھی سفارش منن گے تے خود قرآن دی سفارش بھی اللہ ذوالجلال منن گے حق تے ملے گا رب العالمین سارے انو سفارش دا حق عطا فرمان گے پر میں قربان جاواں شفاعت کبرا والا حق ملنا تے آمنہ دے در یتیم نو ہی ملنا ہے آؤ ذرا نوٹ کر دے جایا دے قیامت دا دن رب العالمین دا دربار لگا ہویا حالت اتنی عظیم ہے حالت اتنی عظیم ہے کہ سورج سوانے سے تے آ چکا ہے لوگ تڑپ دینے پہ اللہ میری توبہ زمین تانبے دی بن چکی ہے سورج سوانے سے تے آ چکا ہے لوگ مارے مارے پریشان پریشان پھر دینے ماں پترانو بلا بیٹھی ہے باپ بیٹیانو بلا بیٹھا یاریاں یاریاں ٹوٹ گئیاں نے وفاداریاں آج کام نہیں آن ڈیاں پینا پراوانو پول گئیاں نے ماپے اولادانو پول گیا نے اور کیفیت کی ہے فرماندے نے پینانو چھڑ دیتا سکیاں پیراوانے یاد نہیں کیتا پھر دوست آشناوانے تے سٹ دیتا روندا بچہ جم دیا ماوانے پتر نو یاد نہیں کدھر گئی مائی قیامت دا دن لوگ مارے مارے پریشان پریشان پھر دینے کائنات دے امام علیہ السلام فرمان دینے پریشانی دے حالت تے پریشانی دے عالم اندر جناب آدم علیہ السلام در رخ کرنگے حضرت تسی ساڑھے ابا جی ہو ساڑھے باپ ہو ساڑھے وڈیرے ہو حضرت آؤ رب دے دربار اندر آج ساڑھی سفارش کر دے ہو تسی وڈے ہو اسی تو اڈی اولادا اوکھے سوکھے ویلے اولادا دے ماپے کام ہوں دینے آؤ اللہ دے دربار تو ساڑھی سفارش کر دے ہو تے بابا جی فرمان گے پتر میرے ضرور جے پر آج رب دے دربار وچ میں تو اڈے کسے کام نہیں جے آ سکدا اللہ دے دربار اندر میں کسے کام نہیں جے آس تسی انج کرو جناب نوح علیہ السلام کل چلے جاؤ 950 سال اللہ دا پیغام واز خطاب لوگانو سنان دے رہنے اے جناب نوح علیہ السلام کل چلے جاؤ اے جناب نوح علیہ السلام کل حضرت بڑا لمبا پیریڈ ہے تو اڈی خطابت دا بڑا عرصہ تسی اللہ دی توحید دا واز سنان دے رہے ہو اور رب دے دربار چ ساڈی سفارش کرو جناب نوح علیہ السلام فرمان دے نے نا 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 اللہ ذوالجلال جو پورے جلال تے غصے دے اندر نے اس تو پہلا نہ کدی اینا غصہ تے جلال آیا نہ اس تو بعد کدی اتنے جلال وچ ہون گے میری ہمت نہیں میں تو اڈی سفارش نہیں کر سکتا تسی انج کرو حضرت ابراہیم علیہ السلام کول چلے جاؤ اللہ دی رضا دی خاطر آگ وچ
انہوں نے چھالا مار چھڑیا نے تے اینی فرما برداری کر چھڑی ہے جناب ابراہیم علیہ السلام کول چلے گا حضرت آؤ رب دے دربار وچ ساڈی سفارش فرما دیو حضرت ابراہیم فرما دے نے میں بھی نہیں جا سکدا میرا مشورہ جناب موسیٰ علیہ السلام کول چلے جاؤ اللہ نے انہاں نال ڈائریکٹ گلاں باتاں کیتیاں نے براہ راست انہاں نال ہم کلام ہوئے نے ادھر جاؤ وہ تواڈی سفارش کرن گے ادھروں جواب مل گیا آندے نے تسی انج کرو جناب عیسیٰ علیہ السلام ول چلے جاؤ سارے ادھر آ گئے حضرت تسی دعا فرما دیو سفارش کر دیو رب العالمین نے اپنے خاص قدرت دے کرشمے دکھائے اور بن باپ دے تانوں اللہ نے پیدا فرمایا حضرت آؤ اللہ دے دربار دے ساڈی سفارش کر دیو حضرت عیسیٰ علیہ السلام فرمان گے ایویں پھر دیو لمبے چامبے اج ایتھے کم آنا تے محمد مصطفیٰ نے آنا ہے اج ایتھے کام آنا تے محمد کریم نے آنا صلی اللہ علیہ وسلم لوگو آؤ میرے مسلک دی دعوت تے غور کرو تساں آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصا امان دی تساں آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصا امان دی اور جتھے نیوی پا لئی نبیاں نے جتھے نیوی پا لئی نبیاں نے کی رہ گئی گل امام دی جنوں ملے حضوری آقا دی جنوں ملے حضوری آقا دی کی لوڑ انہوں غلامان دی اور جدا رابطہ ڈائریکٹ وزیر اعظم نہ ہو جائے کونسلر نو کون پوچھدا جنوں ملے حضوری آقا دی کی لوڑ انہوں غلامان دی اویا من حدیث پیغمبر دی تینوں عظمت ملے سلامان دی آمن حدیث اے مسلک اہل حدیث دی دعوت نہ اسی لڑائی دے قائل نہ جھگڑے دے قائل نہ فتنے دے قائل نہ فرقہ واریت دے قائل مرکزی جمعیت اہل حدیث دا پیغام اسی نہ فرقہ واریت دے قائل نہ صبائیت دے قائل نہ لسانیت دے قائل اسی اس ملک دے اندر اللہ دے فضل و رحمت دے نال دعوت اتفاق اور دعوت اتحاد دے اور لوگاں نو ایک بات دے قائل کرنا چاہنے ہیں کہ لوگوں آسمان دے نیلے چھت تلے اور زمین دے سینے تے ساری کائنات تو ود کے اللہ نے عزت دے مقام عطا کیتا تے آمنہ دے لال نو کیتا جنوں ملے حضوری آقا دی کی لوڑ انہوں غلامان دی ہے لوڑ او بولو ہے لوڑ تو آڈے چ بھی گڑبڑ لگ دی ہے پہی بولو ہے لوڑ اور جنوں ملے حضوری آقا دی کی لوڑ انہوں غلامان دی آمن حدیث پیغمبر دی آمن حدیث پیغمبر دی تینوں عظمت ملے سلامان دی پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے سارے پاسوں جواب مل گیا تے ہونے کٹھے ہو کے نا تے آگیا نے میرے مصطفیٰ کو صلی اللہ علیہ وسلم حضرت بابا جی نے جواب دیتا ہے اونے آدم صفیح اللہ اونے جناب نو نجیح اللہ ادھر نے حضرت ابراہیم خلیل اللہ ادھر نے حضرت موسیٰ کلیم اللہ ادھر نے حضرت عیسیٰ روح اللہ کوئی نہیں ٹریا
حضرت تسی چلو تسی جے حبیب اللہ، محبوب تسی چلو سفارش کرو تسی جے حبیب اللہ، تے میرے مصطفیٰ فرماندے نے میں نال ٹر پواں گا، یاری او دے نال لا جیڑا توڑ نبھائے، جیڑا راہ دی چھڑ کے ٹور جائے، یاری کا دیئے چھولیاں دا وڈ ہے، یاری کا دیئے، یاری او دے نال لائیے، فیصل آبادی او جیڑا توڑ نبھائے، میں قربان جاواں کائنات دے امام فرماندے نے میرے کولوں حضرت تسی او حبیب اللہ چلو میرے ساڈی سفارش کرو، آپ فرماندے نے میں نال ٹر پواں گا تے رب دے عرش دے تھلے جا کے میں سجدے پہ جاواں گا، اللہ دے عرش تھلے جا کے سجدے پہ جاواں گا، ایک لمبا سجدہ کراں گا، لمبا سجدہ کراں گا، تے بالآخر اللہ ذوالجلال فرمان گے ارفع راسک، ارفع راسک، محبوب سونیا سر اپنا چکو نا، سال توتا محبوب مانگ دے تسی جاؤ عطا میں کردہ جاواں گا، سال توتا مانگ دے تسی جاؤ عطا میں کردہ جاواں گا، میرے آقا فرماندے نے میں سجدیوں سر چکاں گا، تے آکھن گے کی یا اللہ میرے گھراں چھیتی معاف کر کے جنت گھل دے، میرا خاندان، میری برادری، میرے رشتہ دار، میرے عزیز و اقارب، نا نا نا، حضور فرماندے نے میں سجدیوں سر چکاں گا، تے آپ فرمان گے رب امتی، اوے امتیو ویکھ لے ساڈا نبی محشر دے میدان وچ بھی سانو بھولے گا، اسی ایتھے دنیا دیاں رنگینیاں چ پے کے اپنے نبی نو بھول گئے، آپ فرماندے نے میں سر سجدیوں اٹھاواں گا، تے زبان تو فرمان گے رب امتی، رب امتی، اللہ میری امت، حدیث پاک دے اندر موجود ہے، اللہ فرمان گے سونیا اپنا سر مبارک چک لیا جے، تے تسی انج کرو نا جدے دل وچ جوں دے دانے برابر ایمان ہے اونوں جہنم چو کڈ لو، جدے دل وچ جوں دے دانے برابر ایمان ہے انہاں نو جہنم چو کڈ لو، میرے آقا علیہ السلام فرماندے نے انہاں نو جہنموں کڈ گئے میں پھر سجدے پہ جاواں گا، تے پھر میرے آقا لمبا سجدہ فرمان گے، بالآخر رب العالمین اعلان فرمان گے ارفع راسک، محبوب اپنا سر مبارک تے اٹھاؤ، منگو کی مانگ دے ہو، تسی مانگ دے جاؤ میں عطا کردہ جاواں گا، اور جدو ہر پاسیوں مایوسیاں مایوسیاں سن ادو روشنی دی کرن بن کے محمد مصطفیٰ آئے نے صلی اللہ علیہ وسلم، روشنی دی کرن میرے مصطفیٰ بنے، اور کیفیت بتا کی ہے، آندھے نے اب کس طرف کو جائیں اور کس کو سنائیں دکھڑا، اب کس طرف کو جائیں اور کس کو سنائیں دکھڑا، مشفق کوئی بتا دے شافع بنے ہمارا، ویندیاں ویندیاں وہ آگئے محمد، وہ آگئے محمد، براق کی سواری، اٹھی صدا حشر سے قربان شاہ سوارا، وہ پیاری پیاری صورت، سبحان اللہ، وہ پیاری پیاری صورت، اور میرے نبی کا مکھڑا، وہ پیاری پیاری صورت، اور
میرے نبی کا مکھڑا پہنے ہوا ہے جس نے نوری لباس سارا، جبریل وہ فرشتہ سید ملائکہ کا، جبریل وہ فرشتہ سید ملائکہ کا، تھامے ہوا ہے باغیں دیکھو عجب نظارہ، اور دربار جا رہی ہے، سبحان اللہ، دربار جا رہی ہے حضرت کی یہ سواری، جا کر کرے شفاعت اب بخش دے غفارا۔ میرے آقا فرماتے نے میں سجدے پہ جاواں گا، پھر ایک لمبا سجدہ کراں گا، اللہ فرمان گے محبوب سونیا اپنا سر اٹھاؤ، منگو سوال کرو کی منگ دیو، تسی منگی جاؤ میں عطا کری جاواں گا۔ میرے آقا دوبارہ سر اٹھا کے فرمان گے رب امتی رب امتی، اللہ فرمان گے سونیا جدے دل وچ رائی دے دانے برابر بھی ایمان ہے انہاں نو بھی جہنم چو کڈ لو۔ میرے آقا فرمان دے انہاں نو کڈ کے نا جہنم چو میں پھر سجدے پہ جاواں، سبحان اللہ، میرے محبوب نو امت دی اتنی فکر لگی ہے، میں پھر سجدے پہ جاواں گا۔ اللہ ذوالجلال دے دربار چ لمبا سجدہ کرن گے تے پھر اللہ فرمان گے ارفع راسک، محبوب سر اٹھاؤ ہن منگو کی مانگ دے ہو، اللہ میری امت تے آقا فرمان دے نے اللہ آرڈر فرمان گے جدے دل وچ رائی دے دانے تو بھی تھوڑا ایمان ہے انہاں نو بھی جہنم چو کڈ لو۔ اور ایک حدیث میں پڑھ رہا سا نبی علیہ السلام نے فرمایا اے تے رب العالمین اونج کڈے گا نا جہنم چو تے تین لپ، لپ جان دے ہو، لپ وہ جان دے ہو تو انو شاید پنڈا دے لوکاں نو پتا ہوندا ہے، شہراں نو گھٹ پتا ہوندا ہے، اے وے بک تے اے وے لپ ایک ہاتھ دی۔ نبی علیہ السلام نے فرمایا تین لپ پار پار کے اللہ جہنم چو بندیاں نو کڈ کے جنت داخل فرما دیں گے۔ ہن رب دی لپ رب ہی جاندا کڈی ہونی، سبحان اللہ، اور رب ہی جاندا کڈی کو ہونی ہے۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں رب العالمین کولوں سفارش کردا جاواں گا، اللہ سفارش من دے جان گے، اللہ ذوالجلال دی رحمت جے جوش وچ آ گئی، سبحان اللہ، اللہ دی قسم فیصلہ بادیو بیڑا پار ہو جانا، فیصلے دی کڑی کئی آنو جہنم دی طرف چلا دیتا گیا، کئی خوش نصیبانو جنت دے رائے پا دیتا گیا۔ اور قرآن نے بڑا پیارا نقشہ کھچیا، اللہ فرماندے نے وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا۔ اللہ سانو بھی اسے رائے پا دے، اوے آمین تے کہہ دے او وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ۔ واہ قرآن، میں تیرے تو سارا جہان قربان کر دیا تے حق ادا نہ ہویا۔ وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ۔ ایک قسمتاں والے واسطے جنت دے دروازے کھول دیتے جان گے، اگے دربان جنت کھڑے نے تے آندے نے سلام علیکم۔
ایتھے تے کسے نو کونسلر اٹھ کے مل پیا نا وہی نہیں کتے سنبھالیا جاندا، او ایتھے تے ایم پی اے کوئی ایم این اے اگوں جاندیا اٹھ کے ملنا بھاویں انہیں اپنی لوڑ نو ہی ملنا، او دی اڈی زمین تے نہیں لگدی بادشاہ اج ایم پی اے صاحب مینوں آپ اٹھ کے ملے نے، ایم این اے صاحب اج مینوں آپ اٹھ کے ملے نے، میرا استقبال کیتا، اوے انہاں دی عظمت دے کیا کہنے جنہاں دا استقبال رب دے فرشتے کردے نے پیا۔ سلام علیکم طبتم فادخلوها خالدین، اللہ دے جنت وچ داخل ہو جاؤ تے پھر ہمیشہ ہی اندر رہنا، جنت چوں باہر آنا۔ بولو تہاڈا اندر رہنو جی نہیں کردا پیا، جنت چوں باہر آنا۔ جنت بھی جنت کہا دا کہ اندر جاؤ تے پھر پہنچو ادھروں وڑدے جاؤ ادھروں نکل دے جاؤ، ادھروں وڑدے جاؤ ادھروں نکل دے جاؤ، اے نہیں ایسا جنت کے جدے وچ جا کے مڑ کے واپس آنا ہی واپس نہیں آنا۔ سبحان اللہ۔ ہن جنتی جنت وچ جا رہے ہیں، دروازے کھلے اور جنت دے کنے دروازے نے؟ بولو 8 دروازے نے جنت دے۔ اے ساڈے 10 فٹ دا دروازہ، 12 فٹ دا گیٹ ہے، 15 فٹ دا دروازہ، ایڈے ایڈے نہیں، ادھرلی 22 تے ادھرلی 22 درمیان دا جیڑا خلا ہے 40 سال دی مسافت دا ہے۔ کنے سال دی؟ 40 سال دی مسافت، ایڈے ایڈے 8 دروازے نے تے جنتیاں نے قسمتاں والیا جانا تے جدو جانا نا جنت تے اگوں ہوراں استقبال کرن لئیاں نے۔ سبحان اللہ۔ ہیں اگوں ہوراں استقبال کرن نے تیاں دیا پتہ کی نے؟ نحن الخالدات، سارے دکھ ہی مک جانے، ساریاں پریشانیاں ہی مک جانیاں نے۔ نحن الخالدات فلا نموت ابدا، نبی علیہ السلام نے فرمایا ہر جنتی نو، آفت ابھی ورمان کہہ رہے سی بھی انہوں جنت دی کوئی گال سنایا دے، رمضان دا مہینہ ہر جنتی نو پہلی گال تے وے کہ جیڑیاں 70 ملین نہ ہوراں اللہ نصیب فرما دے، آمین کہہ دیو۔ انہاں 17 تے آ جڑی دنیا دیاں بیبیاں نے نا نیک متقی عبادت گزار پرہیزگار، انہاں 17 تے سرداری اس بی بی دی ہونی ہے، انہاں 17 بیبیاں تے سرداری، چونکہ نیک بندہ جیڑا اگر بیوی نیک ہے خامد نیک ہے، جیڑے ایتھے میاں بیوی نے او جنت وچ بھی میاں بیوی۔ اے جیڑا ساڈے معاشرے چ ایک سوال ہے نا، بیوی فوت ہو جائے تے خامد دا منہ ویکھ سکدا ہے؟ کیوں نہیں ویکھ سکدا ہے؟ نکاح ٹوٹ گیا۔ میں کسی چج دے بندے کو پڑھوایا ہوئے تو کیوں ایڈی چھیتی ٹوٹے؟ اوے اوکھیا سوکھیا بھابیاں کو نکاح پڑھوا لیا کرو، ساڈا پڑھایا اللہ دے فضل ایڈا پکا جنت وچ بھی کام آئے گا، ہے ایڈا کچا پڑھان دی لوڑ ہی کہدی ہے؟ سبحان اللہ۔ اے سردار ہوئے گی 17 دی، اور نبی علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے ہر جنتی نو 2 ایسیاں بیویاں ملنیاں نے جنت اندر، ایسیاں ہوراں ملنیاں نے جس نے 70 لباس پائے ہونگے، 70 ہلے، 70 تیواں کپڑے آندیاں، آپ فرماندے نے 70 لباس پہنے ہونگے، انہاں 17 دے وچوں بھی او دے لتاں دی پنڈلی، پنڈلی نہیں پنڈلی دے وچ ہڈی، ہڈی دے وچ جیڑا گودا ہے 17 پردیاں چوں باہر نظر آوندا ہوئے گا۔ تے انشاءاللہ مواحد بندہ ہوئے تے گل کتے نہ کتے بانی جانی، انشاءاللہ تے کہہ دیو گل انشاءاللہ کتے نہ کتے بن جانی ہے۔ نبی علیہ السلام نے فرمایا نا ایک موقع تے، آپ نے فرمایا کہ میرے سامنے امتاں پیش کیتیاں گئیاں، میں ویکھیا انبیاء بھی نال انہاں دیاں امتاں بھی، ایک نبی آیا او دے نال بڑے لوگ نے، ایک نبی ایسے بھی آئے
وہ 200-400 بندہ ہے. ایک نبی ایسا بھی آیا میں ویکھیا 3-4 بندے نے. آپ فرماندے نے ایک نبی میں ایسا بھی ویکھیا ساری عمر واز کیتا ہے تے ایک کوئی بندہ مسلمان ہوئے. تے حضور فرماندے نے مینوں جبریل نے دسیا حضور او نظر مارو ہاں او 4 چفیرے انسان ہی انسان. تے جبریل نے دسیا حضور اے تہاڈی امت جے تے آ جڑے اگے اگے نا 70,000 بندہ انہاں نو اللہ بغیر حسابوں ہی جنت عطا فرما دین گے. تے میرے آقا فرماندے نے کہ میں رب کولوں دعا کردا رہیا کنے دن حضور مسجد آوندے نماز تو فارغ ہو کہ جلدی گھر تشریف لے جاندے پھر آوندے پھر گھر تشریف لے جاندے. صحابہ پریشان ہو گئے خیریت ہوے صحیح اللہ دے پاک پیغمبر تشریف لے آوندے نے اور بڑی جلدی گھر چلے جاندے نے حضور خیریت ہی ہے نا. آپ فرماندے نے میں رب نو کہن ڈیا سا امت بہتی ہے تے کوٹا تھوڑا ہے. امت بہتی ہے کوٹا بھابی ہو کتے اے نہ پوچھ لیا جائے بھی کتنے لکھیا کوٹا تھوڑا ہے ہاں پوچھ سکتے ہو نا تسی بادشاہ بندے ہو. مطلب اے وے کہ سونیا امت بہتی ہے تے 70,000 دی تعداد تھوڑی ہے. اللہ ذوالجلال فرماندے صحابہ پوچھ دے نے سونیا پھر دعا جو فرماندے رہے ہوتے کی بنیا. میرے آقا فرماندے نے میرے رب نے مینوں راضی کر چھڑیا ہے. میرے رب نے مینوں راضی کر چھڑیا. اللہ دے نبی جی کنج وعدہ جو رب نے فرما لیا والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی. سونیا میں توانو راضی کر کے چھڑاں گا. اسی نمازہ پڑھنے ہیں اللہ راضی ہو جائے. آپ گرمیاں دے روزے رکھ دے ہو اللہ راضی ہو جائے. ہر سال عمرہ کر دے ہو کوشش کر دے ہو اللہ راضی ہو جائے. حج تے حج کر دے ہو اللہ راضی ہو جائے. ماڑیاں غریباں مسکیناں دی خدمت کر دے ہو زکاتاں دین دے ہو اللہ راضی ہو جائے. علماء چاندے نے اولیاء چاندے نے اتقیا چاندے نے صلحاء چاندے نے اللہ راضی ہو جائے. اور ساری کائنات دے انسان چاندے نے اللہ راضی ہو جائے. تے رب العالمین فرماندے نے والا سوف یعطیک ربک فترضی. سونیا میں تو انو راضی کر کے چھڑاں گا. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی دیکھو نا آپ نے فرمایا اللہ نے مینوں راضی کر. حضور کنج فرمایا اگے صرف 70,000 سی ہن ہر 1000 نال 70,000 ود گیا. اول تے ساڈا نا 70,000 وچ انشاءاللہ آ جانا انشاءاللہ کہو ہاں. ایمان نہ دسو دے گے کوئی مشکل ہے وے. اچھا چلو خدا نہ خواستہ جے 70,000 چ نہ بھی آ سکیا تے ہر 1000 نال 70,000 آڑ اڑ کے انشاءاللہ اوتھے تے ساڈی واری آ ہی جانی. اچھا خدا نہ خواستہ اوتھے بھی نہ آئی وہ جڑیاں 3 لپاں نے نا اوتھے کتے نہ کتے ساڈا نمبر لگ جانا تے ہے لگنا انشاءاللہ. جے اساں نہیں جانا تے کنے جانا ہے؟ اس واسطے کہ سانو اس مالک دی رحمت تے یقین ہے. اللہ گناہگار بڑے ہاں تو جاننا ہے خطا کار ہاں سیاہ کار ہاں پلے ساڈے شے کوئی نہیں. پر سونیا اے تے بات جاننا ہے کہ تیرے نبی دے او غلام نے کہ جڑے کٹ جانا گوارا کردے نے تیری توحید اندر شرک دی ملاوٹ برداشت نہیں کرتے اور یہ مر جانا گوارا کرتے نے تیرے پیغمبر دی سنت اندر بدعت دی ملاوٹ برداشت نہیں کرتے.
اس واسطے امید ہے انشاءاللہ ساڈا نمبر لگ جانا، نمبر اللہ لا چھڑے گا انشاءاللہ۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی آپ فرماندے نے جنتی قسمتاں والے جنت نو جا رہے نے اور جنت دا دروازہ بھی کھلانا تے کائنات دے امام نے کھلانا ہے، جنت دا دروازہ کھلانا تے امام الانبیاء نے کھلانا ہے۔ اور پتہ جے حالت کے کیفیت کی ہونی ہے، کوئی نبی حالے قدم نہ ہلاوے، کوئی نبی حالے قدم نہ ہلاوے، میرا آقا پہلے بہشتاں نو جاوے، دربان جنت اے ارزاں سناوے، اور دربان جنت اے ارزاں سناوے، مینوں میرے مولا حکم اے سنایا، نہ کھولی جنہ چر محمد نہ آیا صلی اللہ علیہ وسلم۔ کائنات امام علیہ السلام فرماتے ہیں میں چاہواں گا جا کے دروازہ جنت دا کھٹکھٹاواں گا، سوال کرنے والا کرے گا من دقل باب، کون ہے دروازہ کھٹکھان والا؟ آپ فرماتے ہیں میں محمد، میں محمد، آمنہ دا جایا، اور جلدی دروازہ جنت کھولو، میں امت نال لے آیا۔ آپ فرماندے نے جنتی جدو جنت وچ جانا اگوں حوراں استقبال پئیاں کر دیا نے، نحن الخالدات فلا نموت ابد۔ ایتھے ماں جی فوت ہو گیا تے بابے ہوری در بدر تکے کھان جوگے رہ گئے کلے ہی، منڈے بھی ہن واریاں انہیں میں کوئی ہن ابے ہوراں دا کلے ٹھیکہ تے نہ لیا، مہینہ کو توں رکھ لے، کو مہینہ توں رکھ، کو مہینہ تیسرا رکھے اور ڈوب کے مر جاؤ۔ ایک پیو نے 10 پتر سانبے نے تے 10 پتراں کولو ایک پیو نہیں سانبیا جاندا۔ اماں جی فوت ہو گیا تے بابا جی در بدر، بابا جی فوت ہو گیا تے اماں جی در بدر، تے او جاندے ہاں تسلی دین ڈیاں نے کی نحن الخالدات فلا نموت ابدا، اساں سدا ہی تواڈے نال رہنا، سانو موت آونی، جنت وچ موت کوئی نہیں، اساں ہمیشہ ہی زندہ رہنا، نحن الرازیات فلا نسخط ابدا، اساں تیرے نال راضی رہنا، کدی لڑنا۔ بتیرا دنیا دے پریشان ہو گیا، گھر چ لڑائی، اج ہے سرخی مکی ہے، اج لولی مکی ہے، اج نمک کوئی نہیں، اج پپو دی کمیز کوئی نہیں، اج ننی دی جتھی کوئی نہیں، بتیریاں لڑائیاں لڑایا، اساں تیرے نال لڑنا نہیں، اساں ہمیشہ تیرے تے راضی رہنا ہے۔ سبحان اللہ، اے جنتی اللہ والے دا استقبال ہوندا پیا تے اللہ ذوالجلال دیاں نعمتاں رحمتاں بہاراں اور قسمتاں والے قرآن کہہ رہا متقین علی فرش بطائنها من استبرق وجن الجنتین دان فبأی آلاء ربکما تکذبان۔ ایک قسمتاں والے ہیں جو تکیے لا کے بیٹھے نے موجاں، او کئی 100 فٹ اچا امب دا بوٹا ہے، اتے امب پکا ہے تے اے بسترے تے لیٹے ہے، دل کر آیا بڑا شاندار ہے تے جے کتے میرے نیڑے ہوئے تے نو کھا لاں تے 100 200 400 فٹ اچھی ٹہنی چوک کے اے دے منہ اگے پھال آ جائے گا تے کول بیٹھی بیگم صاحبہ نخرے برداشت ہوندا ہے نا،
کول بیٹھی بیگم صاحبہ آندھی ہوئے گی کھا لو گے کہ توڑ کے منہ چ پاواں؟ کھا لو گے کہ توڑ کے منہ چ پاواں؟ جے او ٹوٹ گیا تے او دی جگہ تے نواں پھل لگ کے اسے ویلے ہی تیار ہو گیا ہے۔ قسمتاں والے تکیے لگا کے بیٹھے نے، متکئین علی فرشن بطائنھا من استبرق وجنى الجنتین دار۔ اچھا ہن جنتی جڑے نا سبحان اللہ رب العالمین نخرے برداشت کرن ڈے نے جنتیاں، جویں اسی اپنے مہماناں دے نخرے وینے نا، مہمان آ جائے اچھا بھاجی کی پیو گے؟ پانی، سیون اپ، کوکو کولا، مرینڈا کہ چائے؟ اسی نخرے برداشت، کئی ایڈے کملے ہوندے نے انہوں جو مرضی کھوا لو، خدمت بڑی کیتی سو جو حکا نہیں سو پوچھے، خدمت بڑی کیتی سو حکا نہیں سو پوچھے، انہوں جو مرضی کھوا لو، پھرنی بھی او دے واسطے حکا ہی ہے تے او دے واسطے زردہ پلا بھی او دے لئے حکا ہی ہے۔ سبحان اللہ۔ اور ایتھے رب نخرے برداشت کر، اللہ جنتیاں نو فرمان گے کسے شے دی لوڑ، یا اللہ ہر شے وادو، نہیں پھر بھی یا اللہ ہر شے وادو، فرمایا کو کمی، یا اللہ نہیں، فرمایا آؤ پھر میں آج توانو ایک ایسی نعمت عطا کراں جیڑی اگے میرے جنت وچ بھی توانو نہیں لبی۔ آؤ میں ایسی نعمت عطا کرام جڑی اگے میرے جنت وچ بھی توانو نہیں ملی۔ سونیا ایتھے تے ساڈی عقل تو بھی 1000 گنا زیادہ تیرے جنت دیاں نعمتاں رحمتاں تے برکتاں او کیڑی شے وے جڑی تیرے جنت وچ بھی نہیں مل سکے۔ اللہ ذوالجلال سارے نورانی پردے ہٹا کے تے جنتیاں نو اپنا دیدار کروا دیں گے۔ اے ہے سب تو بڑی نعمت جنت دی اللہ دا دیدار۔ سارے پردے ہٹا کے اللہ جنتیاں نو اپنا دیدار نصیب فرما دیں گے۔ دعا کرو اللہ سانو انہاں لوگاں شامل فرما لے۔ اس واسطے دوستو اے چیزاں ملن گیاں ضرور، معافی بھی ملے گی، مصطفیٰ دی سفارش بھی منی جائے گی، پر جیڑی گل میں آخری کہنا چاہنا، آسی اشتہار چھاپنے ہیں نا، فلاں صاحب خطاب کرنگے، فلاں صاحب دا خطاب ہوئے گا، تے جیڑی اہم اور ضروری بات ہوندی ہے نا انہوں نیچے کسے نکرے چسی بطور خاص لکھنے ہیں نوٹ۔ کی لکھنے ہیں؟ بطور نوٹ، موسم کے مطابق بستر ہمراہ لائیں ایک، یا ضرورت دے مطابق خواتین کے لیے پردے کا انتظام ہوگا، یا نوٹ آنے والے مہمانوں کے لیے سہری کا انتظام، چلو نام بھی سہری دا ہوئے کچھ نہ کچھ، ان کے کھانے کا انتظام ہوگا۔ یعنی نوٹ بڑا اہمیت دا حامل ہوندا۔ عرش والا رب بھی فرما رہا آ جا غلطیاں لے آ، گناہ لے آ، نافرمانیاں لے آ، زمین و آسمان دا سن گناہاں نال بھر کے لے آ، میرے کولے طاقت ہے میں معافی دے قلم پھیر دیا۔ نوٹ وچ شرک نہیں ہونا چاہیے۔ فیصل آبادی نوٹ نو نوٹ کر کے لے جا، نبی دی سفارش بھی تد ملنی ہے جے بندہ مشرک نہ ہوئے گا، اللہ ذوالجلال دی طرفوں بھی معافی تد ملنی ہے جے بندہ مشرک نہ ہوئے گا۔ انہیں زمین و آسمان دا سن گناہاں نال بھر کے لیا، نوٹ وچ شرک نہیں ہونا چاہیے۔ شرک تو بغیر زندگی ہوئے گی، جتنے بھی گناہ ہون اللہ اس بات تے قادر نے کہ رب العالمین معاف فرما دیں۔ رمضان المبارک دیاں اور مسرت اور عظیم کڑیاں
بہت تھوڑیاں ساڈے کول باقی رہ گئیاں نے، انہاں اندر اپنے خالق نو، اپنے مالک نو، اپنے داتا نو منائیے، پچھلیاں دی معذرت کریے، اگوں نہ کرن دا وعدہ کریے، انشاءاللہ الرحمن اللہ اس بات تے قادر نے، اللہ ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما کے جنت دا حقدار بنا دیں گے۔ اللہ کولو دعا ہے اللہ سانو ساریاں نو قرآن و سنت نو سمجھ کے صحیح معنی عمل دی توفیق عطا فرمائے۔ حافظ سعید فاروقی صاحب دا بھتیجا انتقال کر چکا ہے،